ولی وہ ہوندا ہے کہ جدے چہرے وال ویکھیے تے رب یاد آ جائے، جدے چہرے وال ویکھیے تے رب یاد آ جاتا ہے۔ اج بابا خادم حسین رضوی رحمت اللہ علیہ دے حضرات ذوالفقار رب کعبہ دی قسمے میں اپنی اکھاں دے نال انہاں دا دیدار کیتا ہے کہ جس وقت انہاں دا دیدار کیتا ہے تے ایک رکت طاری ہو گئی کہ بابا جی انج سن کہ جس طرح کے ستے ہوئے نے حضرات ذوالفقار اس طرح دا مرشد ہوئے میرا آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں اور پیر سید احمد شاہ بخاری رحمت اللہ علیہ، پیر سید دلاور حسین شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ ایسے مرشد ہون، ایسے کامل ہون کہ جنہ دی صورت تکیے رب کعبہ دی قسمیں تے رب یاد آ جائے، جنہ دی صورت تکیے تے رب یاد آ جائے۔ انہاں دیاں صورتاں ایسیاں نے سورۃ اللیل حضرات ذوالفقار میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں کہ انہاں دے چہرے وال ویکھو تے رب یاد آ جائے۔ اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاء الطاغوت۔ اللہ دے ولی کون نے کہ اللہ دے ولی کون نے کہ جڑے اندھیرے وچوں کڈ کے تے روشنی دی طرف لے کے جاندے نے۔ ایسا لوگ آکھتے جی مزاراں تے تسی کی لین جاندے ہو، مزاراں تے کی لین جاندے، اے تے شرک ہے۔ میں آکھیا شرک تیرے واسطے ہوے گا، ساڈے واسطے شرک نہیں۔ کہندا کہ جدو آقا علیہ الصلوۃ والسلام نو مان لیا، رب نو مان لیا تے پھر خواجہ بابا انہاں نو کیوں ماننا؟ تے میں انہوں یہ سوال کرنا چاہنا کہ حضرت آدم علیہ الصلوۃ والسلام نو کی ماننا؟ کہندا وہ تے سارے انسانیت دا باپ ہے۔ تے میں ہاں وہ سارے انسانیت دا باپ ہے۔ فرمایا تیرے بابے دا نام کی ہے؟ کہندا میرے بابے دا نام رحیم بخش۔ فرمایا کہ اگر رحیم بخش دا نام نہ لئیے لوگوں دے سامنے، اگر تیرے تعارف کروانا ہوئے تے رحیم بخش تیرے والد دا نام نہ لیا جاوے تے پھر فرمایا کہ میرا تے پھر خاندان میرا سلسلہ جڑا وہ نہیں پورا ہوندا۔ فرمایا اگر تیرا سلسلہ پورا نہیں ہوندا تے سانو بھی اسی داتا علی جویری رحمت اللہ علیہ تک، بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ اگر انہاں تک نہ پہنچیے ساڈا بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم سلسلہ نہیں جا رہا۔ اگر پیر سید احمد شاہ بخاری رحمت اللہ علیہ، پیر سید دلاور حسین شاہ بخاری رحمت اللہ علیہ دا ذکر نہ کریے ساڈا بھی جڑا نسبت تعلق رسول اللہ تک نہیں جاتا، ساڈا بھی رسول اللہ تک تعلق نسبت نہیں جاندی۔ تو پتہ چلیا کہ اے اللہ دے نیک بندے نے، انہاں دے درد تے ہانوں جانا پوے گا، انہاں دی چوکھڑ تے ہانوں جانا پوے گا۔ پیر سید احمد شاہ بخاری رحمت اللہ علیہ، پیر سید دلاور حسین شاہ بخاری رحمت اللہ علیہ انہاں دے مزارات اسی ایسے واسطے جانے آ۔ اللہ دا قرآن فرماندا ہے والذین یبیتون لربہم سجدا و قیاما۔ لوگوں سن لو دنیا والیو تسی راتاں سو کے گزار دے ہو، لیکن اے اللہ دے ایسے بندے نے، پیر سید احمد شاہ بخاری رحمت اللہ علیہ، پیر سید دلاور حسین شاہ بخاری رحمت اللہ علیہ، پیر سید یعقوب حسین شاہ بخاری رحمت اللہ علیہ، یہ ہستیے والا وقار نے جنہ کے ساری رات اللہ دی عبادت و ریاستہ میں گزاریا، اج اے مقام حاصل کیتا ہے۔ عرس مبارک، عرس زندہ بندے دا منایا جاتا ہے، مردے بندے دا کدی عرس نہیں منایا جاتا ہے۔ بخاری شریف دا حوالہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا من آدا لی ولیجن فقد آذنتو بالحرب۔ فرمایا کہ جڑا میرے ولی دے نال دشمنی کردا میں اعلان جنگ دا اعلان کرنا۔ بخاری شریف دا حوالہ۔ تو حضرات ذوالفقار تو میرے آقا علیہ الصلوۃ والسلام نال محبت کرنے والے ہو، انہاں نال تعلق تے وابستہ سانو رہنا چاہیے، انہاں دی نسبت نے سانو تارنا ہے تے اگر انہاں دے نال نسبت نہیں تے پھر ساڈا بیڑا پار نہیں۔ سانو انہاں پاکاں دے نال سانو اپنا نسبت تے تعلق جوڑنا چاہیے۔